کسی انسان بھی طاقت نہیں کہ شفا کر سکے جیویں اسلام دا اے بے شمار تے بے قرار رواں دواں معاملہ ہے انہیں اس امت دے اندر اتنی خرابیاں پیدا ہو چکی ہیں انہوں نے شمار تے بے نہیں ہو سکے کسی پیغمبر دی امت وچ اے حال نہیں ہو رہا جڑا ساڈے پاک اور سچے رسول دی امت وچ کہ ہر بندے دا مذہب الگ الگ ایک نقطے دے اوتے کوئی دو آدمی اج ملے اکٹھے نظر نہیں آتے اس واسطے اللہ دے عذاب بھی اتنے بے شمار آ رہے ہیں ساڈے اوپر جنہاں دی تعداد بھی نہیں ہو رہی ایو دے حال وچ بگڑی ہوئی امت دے سوار دا طریقہ اگر اختیار کیتا جائے دنیا دے پاس او طریقہ موجود کوئی نہیں ہر شخص جو طریقہ ہی استعمال کرے سی او دے جو سو اپنا فائدہ ضرور ہو سی پیش نظر دوسرے آدمی واسطے کوئی شخص جان قربان کرنے واسطے تیار نہیں بلکہ دوسرے آدمی کی جان لینے تیار کر رہا ہے اس وقت جڑا حال ہو رہا ہے اس امت کا جڑیاں نشانیاں اللہ کے پاک رسول نے دسیاں ہن تقریباً 1700 نشانی کو آج مگ چکی ہے دنیا دے 8-9 موٹیاں نشانیاں باقی رہ دیاں جس دے بعد قیامت دے ٹھا پڑا ہونی مگر اس امت وچ بگاڑ ختم کرن دا سوچ کوئی نہیں آیا جو خطیب تے مولوی سی اس اپنی گھر سی جو عام آدمی آتا ہے وہ نکتہ چینی یا دل لگی واسطے یا رابریاں تے جوڑے سنن واسطے سبق حاصل کرنا ہے کہتا نتیجہ ہے کوئی دنیا دا حال اتنا تباہ تے برباد ہو چکا ہے کہ بہت ہی نزدیک اللہ محفوظ رکھے ساڈے واسطے تباہی تے بربادی دے اسباب موجود ہو گئے اللہ بچا کے رکھے آج تو 1500-1600 سال پہلے پہلیاں امتاں دے لوگ جڑے ہم اقوام میں آ رہے انہاں دی حالت جتنا لکھیے تو ان کی نظر بنے تو پھر محسوس ہوتا ہے کہ وہ لوگ تو انسانیت دے دائرے سے نکل چکے ہیں اللہ نے وہ مہربانی کی تھی کہ محمد رسول اللہ نے بھیج کے حیوانوں کا بھی سامنا آج یہ مایوس نہیں ہونا چاہیے ٹوٹی پھٹی امت بگڑی تے تباہ شدہ امت اس دے آباد کرن دا طریقہ اللہ پاک نے قرآن مقدس وچ بیان کیتا ہے
صرف اتنی ضرورت ہے کہ ہوش ہوئے فکر بندے نو آمنے کے واقعی میرا نقصان ہو رہے ہیں اللہ نے ساری کائنات فرمایا ہے آیات اللہ قومی یتفکرون میری یہ آیات اس قوم نو فائدہ دے سجنا چ سوچ کے بچار کمی ہے تسے اسے گل دی ہے اللہ تعالیٰ سانو فکر کے سوچ بلند دے دے تاکہ پتہ چلے کہ اساں گھاٹے جا رہے ہیں یا نقصان جا رہے ہیں یا نفع جا رہے ہیں جی بندے دا فکر کے سوچ اچا ہو گئے تلے سوچن چھوڑ دے دے تے اوتا سوچے اللہ پاک دے بارے فیصلہ کیتا قرآن پاک کیوں بندہ مر جاوے تاں بھی او آدمی دی زندگی تو مکوئی سی مگر جڑا سوچ سوچ کے گیا ہے او دی موت دے بعد ہی اللہ کو پورا کرے سبحان اور اگر فکر تے سوچ نہ ہویا ٹھوڑا تے ڈنگرا تے اور دی سارے سارے کارروائی چلو تم ادھر کو ہوا ہو کے چلتی اس کو کوئی فائدہ نہیں ہو سکتا ہوں اس وقت تو آٹا ساڑا حال کے رہے ہیں وہ یہ ہے کہ اللہ نے قرآن مقدس نقشہ چھکے ہے اولائک کل انعام بل ہم اضل میرا پیغمبر میرے کاغذوں میں یہ لوگ خنزیر ہیں انسان نہیں چاہے مولوی ہیں چاہے پیر ہیں چاہے چھوٹے ہیں چاہے بڑے ہیں چاہے صدر ہیں چاہے وزیر ہیں انہاں دا کردار ایسا ہے کہ کل انعام بل ہم اضل ایک ڈنگرا تے ڈھورا تے ود کے تے سور تے خنزیر دی شکل ایو جے حال ہے بیتن کے درخواست کریے الحمدللہ اللہ پاک نے جنہوں نے خنزیر رکھے آئے انہوں نے واسطے بھی علاج رکھے آئے کہ اگر سوچ توڑا چنگا ہو جانے تو انہوں پھر اچھا انسان بنا دے سارا اسلام ہے تری پارے ہیں قرآن پاک میں ساڑی سمجھ نہیں آنگا بڑے علماء کرام جاندے ہو سن میری سمجھ نہیں آتا کہ میں کدوں شروع کروں تے کتھے ون پائے لا الہ الا اللہ قد لا کے محمد الرسول اللہ دی ہے تک سماری تخریب کاری شروع ہو گئی ہے اللہ پاک نے اس وقت بڑی عجز و نیاز کیتی خدا دے کہ یا اللہ اس بگڑی ہوئی کہ بھولی مصری قوم نو کوئی اپنی طرفوں کو سبق پڑھا جڑا قرآن مقدس میں بیان ہوئے تے تباہ خدا انسان جڑا ہے نہ دوبارہ آباد ہوا ہے تا اللہ پاک نے فرمایا ہے توڑے اندر میری کتاب ہے قرآن پاک اے رحمت بھی ہے مغفرت بھی ہے برکت بھی ہے مغفرت ہوتی ہے بندے نو سارے تو بچائی دی رحمت ہوتی ہے بندے نو اجاڑے تو بچائی دی برکت ہوتی ہے لوڑ دی چھوڑ تو بچائی دی اللہ پاک فرماتا سنو جے تساں چاہندے ہو کہ لوڑ دی چھوڑ نہ پوے اجڑے نہ رہو آباد ہو جاؤ سڑو نہیں تے اللہ دے دربار جا کے آباد ہو تہاڈے پیدا کرن توں پہلے میں تہاڈا علاج کرا قرآن پاک بیان کر دیتا ہے جس قرآن مقدس دی بات
ਤੁਸੀਂ ਕੀਤਾ ਅਮਲ ਫਿਰ ਤੁਹਾਡਾ ਮਕਾਮ ਐਸਾ ਹੋ ਸੀ ਯੂਸਫ ਤੇ ਹੋ ਨਾ ਦੀ ਲੈ ਲੈ ਬੰਦਹਾ ਤੁਸੀਂ ਜ਼ਮੀਨ ਤੇ ਤੁਸੋਤ ਤੇ ਅੱਲਾ ਦੇ ਫਰਿਸ਼ਤੇ ਅਰਸ਼ੇ ਮੁਹੰਮਦ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਦੁਆ ਕਰਦੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਹੋਰ ਮੈਂ ਖੁਦਾ ਆਪ ਸਾ السلام علیکم شل ہستے رہو سبحان اللہ اجڑو نہیں تے تینو میں آکھاں کہ شل ہستے رہو کدی اجڑ نہیں سکدا پر شرط اے کہ نسخہ استعمال کرو جیڑا نسخہ میں اجڑی ہوئی کرباد شدہ امت نو آباد کرن دا محبت کریم دسیا ہے نسخہ کو ہیو کا دے قرآن پاک تو ہے ڈیڑھ سال چھ ہزار چھ سو ستاٹھ آیت وچوں ایک نسخہ اجڑی ہوئی قوم واسطے نے برباد اللہ قوم واسطے نے آباد کیتا ہے کوئی تقسیم نہیں کو کرے جو گورا ہوے کالا ہوے مولوی ہے آری ہے باری ہے درباری ہے حجازی ہے جہادی ہے خادی ہے دیاتی ہے لوٹی ہے لجمی ہے جسمی ہے عربی ہے عربی ہے نسبی ہے لفظی ہے جو بھی ہے اگر ایک بار جو ہاں کرنا ہوتا کر میں رحمت کی ہاں ہاں یہ توجہ نہ کرو سوچ نہ کرو جنگل دا سور ہے تو شہر دا سور ہے فرق کوئی نہیں تیرے تے اس سے فرق یہ ہونا چاہیے کہ تیرا سوچ ایسا ہوئے تو زمین کے سوچے کہ عرش ہے وہ اللہ کے اللہ پاک کے فرشتوں کے واسطے دعا کرو ہوں آپ کو تو میں نسخہ دسا یہ تھوڑا خیال ہے تو میں دسنا میں ایک تو بول رہا میرا تکلیف نہ دین چکن اللہ نے نہیں کر سکے درد ہو رہا تکلیف پر ہو سکتا ہے تھوڑے خلوص کی وجہ تو یہ توتی کھول ہو جائے توجہ کرو علماء کرام نے سنیا نبی دی سیرت اعلان کرو نبی دی سیرت تے عمل کرو پتہ انہاں نو اپ نو کوئی سیرت کئی شوق نہیں تھی بگڑی ہوئی قوم دا علاج سوچو جے دے وچ مینتھوں لا کے تے توڑ توڑ ساری دنیا بگڑ چکی ہے اللہ نے اپنی رحمت دا ہاتھ چا لیا گھر گھر فساد ہے دنگا فساد ہے اللہ دے پاک رسول نے وقت ضائع کیتا ہے ہوں دسو جی آپ کو تو میں دسینا یہ تھوڑی مرضی کائل تو میں دسینا ہاتھ جوڑو اور بات بتے دے پتر تھا توجہ کر اللہ
میں ایک نسخہ تینوں دس رہا ہے، وہ نسخہ یوں دیا ہے جو قوم نوں آکھ میرے نال گلاں کرے، میں انہاں دی گل سنا وہ میری سنے، دوست دوست نال گلاں باتاں کیویں کر لوے، اچھا گل ہے بندا ہکو کھڑو ملن، مر کے نوں آکھ میرے نال گلاں کرے، کچھ سنن بھی صحیح تے کچھ سنوان بھی صحیح، آمد وقت میری چون کی آمد اندر ہو گئے، سارے اچھا کے دور ہوئے سن، سارے مسیطے کے مسجد کے تو پھیلا ختم ہوئے سن، ڈائریکٹ میرے نال گلا کرن، درمیان کے واسطے وسیلے کی ضرورت نہیں، میں تو تیار ہوں گلا کرن، توجہ ہے تو سب تیار ہو، میرے نال گلا کرن میں انہاں دے نال کراں، او زمین تے میرے نال گلا کرن عرش بری تے میں فرشتیاں نوں شاباش دیاں، سبحان اللہ، میرے نال گل بات کردے ہو نا انہاں دے سارے غلام ختم ہوئے سن، میرے نال محفل کیتے ہوا ساریا دی ساریا خرابات تے زخم تا دور ہوئے سن، او میرے ہوئے سن تے میں انہاں دا ہوئے سن، مال اللہ پیر ہوتے ہیں، پیر مریدوں کو اذن پر ہٹ لو، پیر ٹکر کھاندا پیا ہوے تے مرید تبد کر ہے تو پھر بچے چلے گئے، کچھ تے بیٹھے نہیں میں نٹا دی شاید تے کتے بیٹھے، تے کمال اللہ دا نہیں، آپ نے پنجے نو کیوں میں سکھدا تے نال گل کرن تے گل کرنا تہاڈا کم ہے جتھے پا کے ملنا پھر اللہ چلو کیا سوچنا موٹ بن رہے ہیں یار، لگی رہا سی جمار شیر جی کا تو یار لگے جی پھر گیا اللہ اللہ اس واسطے تمام انبیاء علیہ السلام تمام پیغمبر تمام انبیاء نو لا الہ الا اللہ دے بعد سب تو پہلا تحفہ اللہ نے دیتا، ہر پیغمبر کیوں بگڑی ہوئی قوم سنور دی اسے تحفے نال، وہ جی گناہ گئے لگو ہکے میرے گناہ گئے لگو پر سرے جنے وال نہیں جنے میرے میں گناہ بے ایمانی ہیں غلطی ہیں کفر ہے غنا ہے ریاکاری ہے جھوٹ ہے وغیرہ وغیرہ، ایک گناہ حکم دے نہیں، اللہ فرماتا ہے میرے نال گل بات شروع کرو تاکہ تہاڈا جھاکا رہے تے میرے نال تہاڈی آن وین ہوے، تساں میرے نال گل کرو میں آں ماشاء اللہ بس تیرا حکم دے اندر
من قبول کرے سو اللہ کے سلام علی گل سو سو تے جڑا وعدہ نہ مننے اگلی گل تو سہارا پھر او کون راگ راگ ایک کافر نہ لگ جڑا تو بڑا سستا ملے مرتاد بندے گل کیا اے جی مجری جماعت تبلیغی اے اے مسلمان کا کافر ہے أقيم الصلاة ولا تكونوا من المشركين جي الله تعالى گلا کر کے اچھا گل ہے تے چھڑ لا الہ الا اللہ پڑھن نال کھ دا فائدہ کوئی ہونا جے تڑ لا الہ الا اللہ نو پانی نہ دی نماز نو قائم کرو ان الصلاة تنہا عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر اتنا اللہ دا ذکر کوئی نہیں جے اللہ پاک نو بھلائی ونیو تا نماز پڑھ شرک نو مٹنا تا نماز پڑھ کفر نماز پڑھنا فرض نماز سمجھ کے پڑھنا فرض نماز دوں تے عمل کرنا فرض اتنا فرض ادا کرنا تیرا کرم ہے سوف یرضا اللہ کریم فرماتا ہے اے تیرے گھٹ لا بھی آ گئی سبحان اللہ اتنا فرض ادا کر کے سمجھ تو میرا گھوٹ ہے میں تیرا گھوٹ سبحان اللہ پوجدا سبحان اللہ بولو سبحان اللہ پہلا نماز پڑھنا فرض ہر بریائی چھوڑنی ہے کہ نماز قابو کرنا بے حیائی نماز قابو کرنا نماز پڑھنا فرض نماز سمجھ کے پڑھنا فرض نماز رکے عمل کرنا کتنے ہوگا فرض کتنے بول صحیح ترائے فرض جنہیں ادا کیتے او بڑی نماز نماز دے ہو گیا اللہ پاک دا ہے پھر میں اس نماز دا حیا اللہ سائیں یونس علیہ السلام نو مچھلی دے پیٹ سٹیا ولكن يجب ان يكون هناك
کیونکہ ہر ایک فکرہ دے اعتماد دے شرک دے خلاف ابتدا کو شروع کرا میں گا تہاڈا دل یقین کرے سی ایک کہ جملہ جڑا ہے نماز دے شرک دے خلاف مشرک کر دیا کوئی کام شروع کرن لگے نہ تے کہہ دے یا بھی استاد اج تہاڈا بھی چوری کرن لگے تے کہہ دے یا بھی استاد خط دے اللہ نے اپنی ایک بات کی ہے کہ کہو سبحانک اللہم اللہ ساری کائنات عاجز ہے ایک شاہ اور ایک تو ہے اور کوئی نہیں لوگ دعا مانگتے ہیں دل میں تکیا تھے اے اللہ پنج تن پاک دا وسیلہ آدھے دل یا تے اے محمد لے دا وسیلہ لئی فلانے کو پھلے دا وسیلہ لئی فلانے دا وسیلہ لئی پنج تن پاک دا وسیلہ لئی محبت رسول پاک دا حضرت جبرائیل دا وسیلہ لئی اللہ کریم فرماتا ہے نماز پڑھتا کہ پتہ لگے کہ وسیلہ پیش کرنے والا حرام دا ہے کہ کر وسیلہ پیش نہ کیتا کر میری رحمت دا حوالہ پیش کیتا کر کیا کہہ کر اہدنا صراط المستقیم صراط الذین انعمت علیہم اے اللہ منو ہدایت رستے تے پکا رکھ ہدایت رستے تے پکا رکھ تے کہہ کر صراط الذین انعمت علیہم وسیلہ نہیں اللہ کی رحمت حوالہ دے نماز پڑھ سے اللہ کے دربار وسیلہ پیش کرنا حرام ہے اللہ کے دربار اللہ کی رحمت حوالہ پیش کرنا ضروری کیسا سمجھ آتی ابا کیا غیر المغضوب علیہم ولا الضالین اللہ نبیاں ولیاں صدیقاں شہیداں صالحین دا راہ چھوڑ کے مینوں یہودیاں دے رستے تے نہ وڑن دے مینوں نصرانیاں دے رستے تے نہ وڑن دے کیوں جو مشرک تے کافر مینوں راہ تے راہ تے نہ وڑن دے بولو نہ وڑن دے تے انہاں دے گھر نہیں وڑن دے جڑا اللہ پاک تے انہاں دے رستے تے وڑن دے انہاں دی پٹھی کھاون دے سی ہاں مشرک پٹھی کھاون والا انہاں مشرک دے نہیں ہو غیر المغضوب علیہم ولا اللہ پاک دی دعا رو رد کیویں کرے سی صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین اللہ نہ یہودیاں دے نیڑے ونجن دے وے نہ عیسائیاں دے رستے دے ونجن دے وے جے مد راہ تے نہ ونجن دے نا نہ انہاں دی زبیہ کھاون دے وے نہ انہاں دے نال رشتے کرن دے وے اللہ کریم فرماندا ہے تکبیر سارے انبیاء کی پہچان علامہ محمد سید خان
ایمان دل دسوئے محبت دی سیرت دے جانے دے کے نہیں آئے کردار محبت دا سب تو زیادہ ہے جس نماز دے جانے جیڑے بندے نماز ادا نہیں کیتی نماز سستی کرتا ہے اللہ دی ذات جان لیے بالکل کافر کیتا اے مرد نے تو جنازہ کرنے والا ہی کافر گل صاف دی صاف نواب قائم کرے سو بولو اب کھڑا کرو جڑیا تے نواب قائم نہ کرے سو قائم کرے سو سارے مسائل چھوڑ دے سب تو زیادہ نماز تے پابندی کر تک تیرے عیب رہ گئی مشرکین مکہ کہ اتے اساڈی سنتا نہیں انہاندی مڑتا نہیں اللہ فرماتا ہے نماز مرتا کہ نہ بکالا کر اساڈی گل سن کے اللہ کو پہنچا دے دے اللہ رب العزت پاک ذات ایسا پلیتن درخواست دے نہیں ویندی اس وقت اللہ دے پاک بندے اللہ دے دروازے تڑی پہنچا دیندے ہیں اللہ کریم فرماتے ہیں نماز کے کرپن سے تشرک دا ایک ایک تخم دبا کے برباد ہوئی کہ کڑیاں نہیں اللہ تھایا وسر دے سانو بس نہ دے اللہ اور اس نے تو سیرت نہ کر کے ہے نا تے بارش آ کڑکوں پکیو یا وٹھی ماں اصل پکیو اتفاق کے چھوڑ کی ہوئی میں کیوں مجھے تعدید واسطے مائی مرادہ مسلڑ کھڑی رہا اپنے دارے میں کیا کہا یو خدا آپ کا حرکت و بات کر میں کیا بھائی نمبر نہ دے ہو آپ تھوڑی گھنی فوار ہوئی یہی فصل واسطے برکت بہت زیادہ نہ آئے تھوڑی آئے تو دانا بھارا ہو ہی نہیں مشرقین دا خیال ہوتا ہے جو سب پلیت ہیں وہ ذات پاک اساڈی سورو پکار پلیت دی اُتے نہیں پہنچ رہی اللہ والے سن کے پہنچا بھی دے دین تے منوا بھی دے دین تے قبول کروا دے اللہ کریم نے فرمایا رکوع جو سر اٹھایا بندے رکوع جدر سبحان رب جل عظیم سبحان رب جل عظیم میرا رب تمام عاجزیاں کو پاک تمام عاجزیاں کو قبول کرنا سو سجدہ جلے سے رکھا کرو تر رکوع جو اللہ فرماتا ہے ہن رکا تو کرنا ہے سجدہ کہ سجدہ اقرب ما یکون العبد ان یکون ساجدا للہ سن لے ہن تو میرے نیڑے پہ آنا ہے میں تا کے بھی تیرے نیڑے آ تو جلے مٹھا سکے تے زمین دے اوتے تو میرے نیڑے آ منگنا ہے نیڑے نیڑے آ سجنا منگنا تیرا کم ہے تے تیرا میرا کم ہے تو منگدا نہ تھکے تے میں دیندا نہیں تھکدا اللہ کرے فرماندا ہے تو آ کے میرے کول منگنا ہے سجدہ کرنا ہے پر خیال کرے سجدہ تو قبول کرے سب تو مشکل دا مقابلہ کر دیا سبحان اللہ تے کیا سب اللہ لمن سن والا کون ہے
پیرے نہ فقیرے سن والا ہی اللہ کریم تے پہنچان والا ہی کون ہے اے آپ تے ہن سجدہ کر اکرم ما یکون العبد ان یکون ساجدا للہ اللہ دی تے بندے دی ملاقات سجدے وچ نماز وچ اللہ فرماندا ہے ہور کہے مکان عبادت دی بندے دے خدا دی گلا نہیں ہوندی اس وقت نماز نبی علیہ السلام نے اللہ نے کہا تکلیف ہوئی وٹے مار مار کے پتھر مار مار کے لوگاں لو لوہان کی اللہ دا پیغمبر جلے دکھیا اللہ فرمایا میرا سونا لوگ ماں تیری تکلیف ہے دیتی اچھا اُرا میرے پر گلہ تو تے میں گلہ کرا ہے میرے گلہ کرنا محبوب اپنے محب نال گلہ کرے تا سکھا مکھا داریاں لے دیتی ہیں اللہ دا کہیں فرمایا یا ایوہ المزمل اللہ پوچھتا ہے
الله سبحان الله
رب جالنی یا کہو ربنا آتنا فی دنیا آسان غلاق دا سلطہ وکرا دا بندار اتھا یہ خسد ہوں دا سلطہ جیڑے بندے دو تے غام ہوئے تے دکھ ہوئے تے تکلیف ہوئے تے مصیبت آدھے پر ہوئے بے روزگار ہوئے او دے واسطے علاج محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم علاج اس کا بھی نماز تا نماز درود رکھ گیا صحابی ایک آیا نبی علیہ السلام کی خدمت یا رسول اللہ تجھ سے میں درود بھیجے جاؤں ہر نماز ادا کرنے بعد دو وظیفے پڑھنا تھے نال تو درود نبی کرے فرمایا یار کچھ زیادہ کر دو دیڑے آیا نبی فرمایا ہو زیادہ کر واتری دیڑے آیا نبی فرمایا ہو زیادہ کر چوتھے دیڑے آیا کہنے لگا سوا فرض ادا کرن دے ہور نہ کوئی وظیفہ نہیں کرتا سوا درود سے پڑھ اللہم صل علی محمد و آل محمد کما نبی علیہ السلام فرمایا اچھا صرف فرض بعد تو صرف میرے واسطے دعا کرے نہ جی ہاں نبی فرمایا کفاک اللہ من کل ہم و غم خدا نے تیرے قسم ہے یہ اتنے تو کہتا رہے یہ کہتا رہے ہو تا تیرے اوپر اللہ پاک نہ کو غم چھوڑے سیدھ نہ کو فکر میرا تجربہ ہے اسے درود کا نال نہ چھوٹا اللہ پاک نے واقعی کیوں ہو رکھا ہے محمد رسول اللہ حق کے دعا کر اللہ صلی اللہ علیہ محمد والا ہاں جی واپس آ رہا اللہ کرے فرما دے اپنی صلاۃ ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر سارے نماز پڑھنا فرض نماز سج کے پڑھنا فرض نماز پڑھنی عمل کرنا فرض خیال آیا اگر محمد سچا اللہ دے وچ امام لیندا اس بہار حال عشق لگا او رسول پاک دے پیچھے اس نماز شروع کر دی کئی لوکاں نوں حد نہ کر کئی لوگ اللہ دے پاک رسول دے بیٹھنے اٹھنے نوں ویکھ کے ریس کر کے نہیں بات کر کیونکہ نبی پاک دا بیٹھنا تے چلنا تے اٹھنا تے پھرنا اے خود سبق تعلیم ہے او نماز پڑھے تے عشاء دی نماز دے لے پڑھ لوے تے چپ کر کے نکل ونجے شراب دی پٹی اگے اتے پکی ہو سو یہ اللہ نے شراب دا جڑا حکم نازل نہ ہو سی حرام بہرحال ترائے راتی انجے کی تو سو ونجے نماز پڑھ کے تسیدہ شوٹ گر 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 ترائے رات کی چوتھی راتی ہوئی جب پہ آتے ہوں گا یا اوہ دھے کو ڈوڑ کے ٹکے اوہ دھے کو کنے بھی نہ اکیلی بابا جی نے شراب ہوئی انجے شراب تنا دے جو رکھی اور چھاپ کے تھا بڑھ رہا ہے جو دھے بھی نہیں آیا محمد رسول صلی اللہ علیہ وسلم یا رسول اللہ بندہ ہاتھ ہم ڈھول ملوم ہی جو ہے ترائے جانا بٹھے ٹھوکے کے پڑے کہیں یہ وہی دبتا ہوں میں شراب پی ہوں چیڑا بڑا بندہ
نبی رسام فرمائے ایک وہ نماز نہیں جڑی میرے پیچھے پڑھائی سبحان اللہ اتے کو اللہ سمجھایا کہ ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر سچے دل نال نماز پڑھی جاوے تے بندے دی بے حیائی راہ رہے سبحان اللہ ساڈے بندے تے کہ نماز پڑھ پڑھنا سجدہ کرے تے پیلا تے کہ زنا کرے کو خبر تے چھڑ اللہ نال وعدہ ہویا مدور والی جلے ملیو سب سارے کولو مسعود ٹھیک ہے سب سا نماز پچھوڑی جی چاہیے اللہ کا محمد رسول راضی کرے محمد راضی ہو جاتا ہے محمد کی سیرت پہ عمل کرو طریقہ ہی ہوئے کہ نماز کی شرط پابندی کر اللہ پاک تو سب ہدایت